مولانا امام شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ ہی فرمائیں فریاد امتی جو کرے فریاد امتی جو کرے حال زار میں فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر بشر کو خبر نہ ہو ممکن نہیں کہ خیر بہرحال آپ فرمائیں امتی تیرا کم میں فریاد کروں تیرا کم میں فریاد رسی فرماون مدینے والے نبی دا کم میں حضور قبلہ تازہ گال بالکل نئی بات ایمان تازہ کرو 12 دی کو علامہ سے 12 دی رات کو ہڈے کو خانگڑھ دی کو فاضل پور 13 دی رات دھنوٹ سارے دھنوٹ پیر سید ممتاز حسین شاہ سے بخاری پیر عبد القادر شاہ سے رحمت اللہ علیہ جڑے انہیں دے مریدی ہیں تے انہاں دے شاگردی ہیں تے انہاں دے عزیز بیا میرا استاد بھائی ہے حضرت مولانا محمد حسین اویسی صاحب سارے استاد سے انہیں دے کول اسا کٹھے پڑھدے سے عبدالحکیم مولانا محمد نواب اویسی صاحب اوتھے دھنوٹ ہون تو دے سامنے پہ جو چشتی شریف ہے یہ ہن محفل نات چشتی نے تے قبلہ پہ بیان کریں دے محفل نات دے اندر بڑے بڑے مہمان موجود انہاں مہماناں دے اندر ایک شیخ ادریس نام دا مہمان موجود تے ایک نعت خان نعت دے دوران کلام پڑے حضور سیدنا پیر مہر علی شاہ سے گرلے دے سردار دا وہ کلام کھڑا پڑھتا ہا وہ ایک شیر پڑے شیخ کھڑا تھے نعت خان کو یار مہربانی فرمائی ہو شیر دوبارہ سنوا قبلہ اول پڑے لازا گزرے او شیخ ول کھڑا تھی گیا دیا اور مہربانی فرمائی ہو ول پر قبلہ اول پڑے غور کرو اول پڑے او شیر کیڑا ہا او پردہ کرائے سو صورت نو میں جانا کھوئے صورت نو میں جانا کھوئے صورت نو میں جانا جانا نا کہ جان جہاں جانا کہ جان جہاں سچ آقا تیرا تیری میں شانہ کھاوے سچ آقا تیرا تیری میں شانہ کھاوے قبلہ اے صورت ول کوئی عام صورت نہیں قبلہ اے او صورت اے او چہرہ اے او صورت مبارک جڑی صورت اسماء ول اٹھیا تو رب بے نیاز دیکھ دے فرماویا اللہ دا قرآن جواب دے دے مالک فرماویا والضحی اللہ راضی ہوگی محبت نہ رب دا قرآن ہے غور کر فرمایا والضحی اگر سینے چاہی دل تے دل چاہی اون دلدار دا پیار اے پیسہ تہاڈی ملکیت ہے
نٹاں کو دیو تہاڈی مرضی، کنجراں کو دیو تہاڈی مرضی، عام لوگوں کو دیو، جے کو دل آکھے دیو تہاڈی مرضی، لیکن جڑی داد ہے نا قرآن سنتے نبی دا فرمان سنتے اے داد نہ پچا، ایندے تے کنجوسی نہ کر۔ اے دیکھو نا اب اپنے سینے کو مصطفیٰ دا مدینہ بنا تے میں پیار کرے نامی ہے او سورت اللہ فرمائے دے والضحا کلام پڑھدا کھڑا اس صورت نو میں جانا کھاوے صورت نو میں جانا کھاوے صورت نو میں جانا جانا کھا کے جانے جہانا کھا سچ آکھاتے رب دی میں شانہ کھاوے سچ آکھاتے رب گونج پہ بنے کوئی زبان خاموش نہ رہے سچ آکھاتے رب دی میں شانہ کھاوے سچ آکھاتے رب دی میں شانہ کھاوے سچ آکھاتے رب دی میں شانہ جس شان تو شانہ سب بنیا جیسی شان تو شانہ سب قبلہ ادب دے نال او نعت خان پڑھدا رہی ہے شیخ پیسے سٹیندا رہی ہے آدھا یار ول پڑھے ہوں ول پڑھے ول آدھے یار ول پڑھ ہوں ول پڑھے او مولانا نسیندے پہ انجم میں ہوں شیخ دی زیارت کر رہا ہوں کو مل آیا او ول ول نعت خان کو ایہو کلام سنداری ہے لوگ حیران مجمع حیران نہیں یاری شیخ نال کیا بنی ای کو کیا تھی گئے جنا ستویں دفعہ اون شاعر اون نعت خان اون کلام پڑھن والے حضور قبلہ جلے پڑے ستویں دفعہ او شیخ آدھے میرے اکھیں چوں آنسوان میرے دل دی کیفیت بدلی ہوئی آئی میرے جسم لرزائی آئی کپ کپی آئی آدھے سامنے جناب ایویں بینر دوتے میرے سونے نبی دا روزہ مبارک بنیا ہویا ہاں میں روزے کو تکیں دا بیٹھا ہمیں اکھی چنی رنگ او نعت خان پردہ کھڑا قبلہ ڈاکٹر سے سچی بات ہے او شیخ دے میں قرآن سر دے رکھتے آدھا میری نظر اون روزے مبارک دے ہوتے آئی جلے ستویں دفعہ پڑھے آدھے روزے انور وچوں ہی روزے آل نبی مہربانی فرمائیے کرم نوازی فرمائیے ہوں محفل تے بیٹھے بیٹھے میں کو میلاد محمد زیارت کروائیے آدھے میں کو زیارت تھی ہے حضور کی زیارت کی تھی قبلہ غور فرماؤ آدھے جنا نبی دی زیارت تھی ہے میرا گناہگار اکھی نبی دا چہرہ ڈٹھے بددہا دا مکھڑا ڈٹھے سونا چہرہ ڈٹھے واللہ دا زلفان ڈٹھن آدھے میری نظر پئیے میرے اکھیں چوں ہنجوں نہ رک دیا ہن آدھے چلدا چلدا میں گھر آیا رات دا ٹائم ہی روندا دی
رہی ہاں اپنے کمرے چ بیٹھا روندا رہی ہاں آنسو وہیندا رہی ہاں تے آدے پچھلی رات دا ٹائم ائی قبلہ اے او پچھلی رات پوچھو حضور قبلہ پیر سید محمد عطا اللہ شاہ سے بخاری الحمدللہ آپ اللہ دے محبوب بندے اللہ والے سید بزرگ میرے پاک رسول دی عالم قبلہ رات پچھلی رات دا جڑا ٹائم ہوندے اے او ٹائم ہے ایتھے عاشق کلم چا دیا دے پچھلی رات اے رحمت رب دی تے کرے بلند آواز بخششی منگنے اے والے آقا اے بخششی منگن والے آقا تے کھلا ہے دروازہ بہرحال قبلہ ادھے رات دا پچھلا ٹائم ہی میں روندا رہی ہاں تے میں یو عرض کریندا رہی ہاں سونا مہربانی فرماؤ منت لاؤ جویں محفل وچ قدم نوازی فرمائی وے ایویں میرے ویڑھے وچ قدم رنجا فرماؤ ادھے روندا رہی ہاں فریاد کریندا رہی ہاں قبلہ میں اپنی زبان توجہ کرے سو میں اپنے انداز دے مطابق میں پیادا او شیخ ادھے میں روندا رہی ہاں میں آداریاں کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ غریباں دے محلے یا رسول اللہ کبھی آؤ غریباں دے محلے یا رسول اللہ سنا ہے پہ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں سنا ہے گال سنو نبی دے غلاموں کلہ میرا نبی نہیں کلہ پیر سید محمد عطا اللہ شاہ صاحب دا نبی نہیں کلہ جناب علامہ ڈاکٹر صاحب دا نبی نہیں کلہ مولانا غلام حیدر دا نبی نہیں قبلہ کلہ ملکان دا نبی نہیں خانہ دا نبی نہیں اے صرف امیران دا نبی نہیں خدا دی قسم میرا نبی امیران دا نبی وزیران دا نبی مشیران دا نبی اے ملکان دا نبی خانہ دا نبی نوابان دا نبی چودھران دا نبی اور قبلہ آمان دا نبی خاصان دا نبی میرا نبی مشرق والا دا نبی مغرب والا دا نبی شمال والا دا نبی جنوب والا دا نبی میرا رسول فرمے دے میں نبی میں جنہیں توڑا نبی اوہ حیوانہ دا نبی میں جانوران دا نبی میں چرند دا نبی میں شجر دا نبی میں حجر دا نبی میں مشرق مغرب شمال جنوب نوری ناری فوقی تختی عرشی فرشی ساری مخلوق دا میں نبی میرا رسول فرمے دے جیویں میں توہادا نبی ایویں میں محمد آدم تو گھنتے روح اللہ تک نبی سارا دا میں محمد نبی
تہی واسطے میں پیادہ حضور ادب دے نال میں حدیث پاک بیان چا کرنا سماعت تساں چا فرماؤ فیصلہ تواڈے ہاتھ دے اندر حضرت عبداللہ اسود فرمائیں دے اے او حضور دا غلام ہے قبلہ جڑا رنگ دا کالا ہے سیاہ رنگ ہے کالا ہے قبلہ غور کرو سیاہ رنگے کالے غلام آدھے میں سکدہ ہمیں جو کوئی میں کو سلام کریا لوگ میرے کو نفرت کریں دے کوئی سلام کر کے راضی نہ ہوندا کوئی مصابہ نہ کریں دا آدھے کوئی میرے نال الویندہ نہ میں سکدہ ہمیں کوئی تا ہوئے جڑا میرے نال الواوے لوگ میرے کو نفرت کریں دے عبداللہ اسود فرمائیں دے ایک چل دے میں آمنہ دلال دے دروازے دے آیا حضور اکرم علیہ السلام میں بیٹھے عبداللہ اسود فرمیدن میں سامنے کھڑ گیا جتھے میں بددہا دے چہرے والے نبی دی پیشانے وچوں نور نبوت دے لاتا ہاں قبلہ نور نہ کرنا ہے بلیل دا زلفہ میرا رسول کھولی بیٹھے غور کر میرا نبی کھولی بیٹھے قبلہ زلفہ وچوں نور دا کرنا پیاں پھٹ دیا ہاں عبداللہ اسود فرمے دے میں دلت سوچیں دا کھڑا اے عبداللہ عام لوگ تیرے نال الوامن گوارا نہیں سمجھ دے تے کن بلوامن گوارا نہیں سمجھ دے تے کن سلام کرن گوارا نہیں کریں دے اے بددہا دے چہرے والا نبی اے جناب والا یداللہ دے ہتھاں والا نبی تے کن کیویں ہتھ ملاوے تو کیویں قریب بنجے کیویں مسافہ کرے آدھے اجن سوچیں دا کھڑا ہمیں میرا مٹھا مدنی اٹھی دے میرے قریب آئے حضور میرے قریب آئے پاک نبی یاد میں کو سینے نال لائے نبی میں کو جبھی پئیے حضور میں کو بھاگل پئیے عبداللہ اسود فرمے دے نبی میں کو جنا بھاگل پئیے آدھے میرے سینے دے اندر ٹھنڈ پہ گئی ہے میرا دل ٹھر گئے میرے سینے سے ٹھنڈ پئیے میرا بدن معطر رہا آدھے جڑے جسم چمپو آندی آئی اج ہوندے وچوں خوشبو دے ہلے پہ آندے ہیں میرے بدن وچوں کیوں نہ آمنا قبلہ این سینے نال او سینہ لگے جے کو رب دا قرآن بیان کریں دے علم نشرح اللہ راضی ہوئی محبت نال پیار نال نبی دا غلام فرمایا علم نشرح ایمیں نا میں پہلے عرض کیتے جو سینے تے پیار ہی تول کنجوس نہ بن اچھا چاک سبحان اچھا چلو ای کرنے سی جڑا ہون اچھا لے سی ہی سال مدینے پیاوے سی جڑا ہولے والے سی اگلے سال مدینے جڑا ہون تک نہیں الایا غور کرو جڑا ہون تک نہیں بولا میں بد دعا نہیں دیندا میں دعا دیون آیا دعا گھنن آیا ویسی او بھی صحیح لیکن ویسی سمندری رستے کو تے جڑا ہون او بندہ یاد رکھے او سن کے جڑا زال نال وعدہ کرتے جو مول سے بال ویسی مال اچھا اون کو سنو صحیح قبلہ جنا علم نشرا دا سینہ نال لگے عبداللہ اسود فرمے دے میرے سینے جو ٹھنڈ پہ گئی ہے میرے بدن جو خوشبو دے ہلے پہ آندے ہیں عبداللہ اسود فرمے دے میں کھڑا ہوں نبی سہی میں کو بلہائے نال غور کر نبی سہی میں کو نال بلہائے قبلہ حضور میں کو قریب بلہائے میں حضور نے نیڑے بہ گیا توجہ ابا میں دو قبلہ ڈاکٹر صاحب عبداللہ اسود فرمے دے میں نبی دے قریب بہ گیا کہ حضور میں کو فرمایا عبداللہ کوئی دل دی منشا ہو بھی دسا میں محمد پوری کرائیں
کوئی دل دا ارادہ ہو بھی دسا میں نبی پوری کراں، کوئی دل دا ارادہ دسا میں محمد پوری کراں۔ عبداللہ اسود دے میں کہ سونا بیا دا کوئی پروگرام نہیں، ایہو سجے نا جو میں جوانا، جوانی ہے شباب ہے، سونا دل دے میری شادی تھی ویا، میری اولاد جمیا، کوئی میں کو بابا سدیا، کوئی میں کو ابو سدیا، آقا بھائی کوئی دل دی منشا نہیں، کلمہ ہی پڑھ کی دیویں توری زیارت ہی کر کی دیویں، آقا بس یا منشا ہے غریب جو ہاں میرا کوئی کہے نہیں، میرے رسول فرمائے گھبرانا جنہ کوئی نہیں ہوندا ہوندا میں پاک محمد جو بیٹھا، فرمایا غم نہ کر تیرا اے ناگ جو تیرا کوئی کہے نہیں، تیرا میں پاک نبی موجودا، آقا دلہ دے میری شادی تھی بنیا، قبلہ غور فرماؤ میرے نبی رحمت والے لب مبارک ہلائن، نبی فرمائے سنا تیرا کوئی رشتہ دار ہے، کوئی برادری والا ہے ہی، آنکھیں لگا جیا سونا میرا سکا چاچا ہے، میرا عزیز ہے، میرا مہربان ہے، میرا چاچا ہے، لیکن سونا تھی جوان ہے، او امیر میں غریبا، آقا او کت میں کت، میرا رشتہ اڑے نہیں تھی سکدا، میرے نبی فرمائے غم نہ کر، جنی سوچ جت نہیں ہوندی انہاں دی سوچ ات نہیں ہوندی، میں محمد کرم کرے نا تواڈا سوچاں تو بھی ود کے میں تواڈے تے رحمتاں فرمینا، میرے نبی فرمائے غم نہ کر، بن اپنے چاچے دے کول ان کو ون دے میرا سلام دے، تے چاچے کو آکھ جو میں آپے نہیں آیا، میں کو لجپال عربی بھیجے، میں تیرے کول آیا، تیری دھی دا رشتہ اپنے واسطے منگن آیا، ون فرمایا حکم اپنا پیغام سنوا، حکم ون میرا حکم سنوا، نبی دے غلاموں غور فرماؤ، عبداللہ اسود فرمے دے میں دوڑ پیا، میں چلتے چلتے چاچے دے دروازے تے آیا، میرا چاچا میں دروازہ کھڑکائے، میرا چاچا بہر آئے، میں کو ڈٹھے منہ پھیر گی دے، میں کہ چاچا آج میں آپ نہیں آیا، میں کو لجپال عربی بھیجے، غور کرو ملکو خانو امیرو نبی دے دیوانو، سنا میرے نبی کی میں بھیجے، عبداللہ اسود آدھے قبلہ چاچا میں کو رسول بھیجے، نبی فرمائے جو اپنی دھی دا رشتہ میرے واسطے حضور منگے، میں کو اپنی دھی دا رشتہ دے، عبداللہ اسود آدھے میرے چاچے دے رنگ اڑ گن، کہیں ملے گھر تو نظر دھوئیں دے، کہیں ملے میں دوں دے دے، سوچیں دا کڑہائی دے رنگ، اے رنگ دا کالا ہے، اے رنگ دا کوٹھا ہے، میری دھی حسن و جمال دی ملکہ، حسن و جمال دی شہزادی، میں شہزادی پکڑ رنگ دے کالے کو کیویں دیواں، سوچیں دا کڑہا قبلہ وہم و گمان، غور کر وہم و گمان وچ نہا جڑا کم عبداللہ اسود دے، میرا چاچا سوچیں دا کھڑے، کہ ملے گھر تو دے دے، کہ ملے میرے منہ دو تکیں دا ہاؤ، میں سمجھی دا کھڑام، لیکن میں کو پتہ ہاؤ میرا چاچا میں کو خالی کہنا مڑے سی، میں آپ وہاں میں کو خالی موڑیا، میں کو سونے جو بھیجے ہن خالی نہ ویسا، عبداللہ غور کر عبداللہ اسود فرمے دے، بس جناب والا کیا دٹھا، غور کرو عبداللہ اسود فرمے دے، میرے چاچے میں کو کہ عبداللہ بن سونے نبی کو آنکھ میں آپ آدھے گال کرے نا، میں آپ آدھے جواب دینا، او قبلہ اون دی دھی اون دی بیٹی شرم و حیا دی پے کر دی، رسول اللہ دی غلام نبی دی دیوانی، غور کر میرے رسول دی دیوانی، تیرے پاک نبی دی غلامہ اندروں سن دی کھڑی آئی، اپنے بابے کو سر دیا دی بابا ایک خالی نہ بھیجے، آدھی بابا ایگو خالی نہ بھیجے، ایگو کوئی جواب جا نہ دے جو میرے رسول کو تکلیف پہنچے، نانا ایگو میری بچی اے رنگ دا کالا ہے، میں کیویں تیرا رشتہ اندے نال کر، اندروں بچی آدھی بابا منے نیا اندہ رنگ کالا ہے، پر ایگو بھیجن والا تا کملی والا ہے،
ایندا رنگ کالا ہے بھیجن والا دا کملی والا ہے بابا ہن میں دے رنگ کالے کو دیکھا یہیں دے بھیجن والے کو اچھا اچھا چاک سبحان ابھی واوائیں دے رنگ کالے کو نہ دیکھ اندے بھیجن والے کو دیکھ حسن دی حامی بھر دے ابا انکار نہ کرے جلے عبداللہ سوادہ دے میرے چاچے میں کہاں کہ عبداللہ بن نبی صحیح کہاں سونا جلے دل کرے جن چاڑھیاں اساں تیار ہیں عبداللہ سوادہ دے میں لگ گیا ہوں پچھوں بچی دا پیو پیا پوچھتے میری دھیت نے فیصلہ کیوں کیتے اندروں دھی پیا دی بابا کیا میں کو کھاتا ہے جنا میں سہیلیاں دے وچ باساں اپنے سہیلیاں سنگتانیاں دے وچ باساں کوئی اکسی میرا رشتہ میرے بھڑا کیتا کوئی اکسی میرا رشتہ میرے چاچے کیتا کوئی اکسی میرا رشتہ میرے مامے کیتا کوئی اکسی میرا رشتہ میری برادری والے کیتا کوئی اکسی میرا رشتہ میرے ویر کیتا میرے ویر کیتا میرے ویر کیتا میرے ویر کیتا میں سر چاپ اکسانی تو دے رشتے تنے بھڑاواں کہیں دے چاچے کہیں دے مامے کہیں دے جناب برادری کہیں دے امیر کہیں دے وزیر کہیں دے پیر کیتا میں او مقدر والی آؤں میرا رشتہ محمد حبیب کیتا اللہ اکبر کیا بنی آقا انہاں رشتے دی حامی بھر کی دیئے میرا چاچا دے دل دل کرے جن چاڑھیاں نبی دے دیوانوں میرے پاک نبی ید اللہ ید اللہ ید ید اللہ والا ہاتھ میرے رسول رحمت والی جیب پائے نبی رحمت والی جیب چوں پیسے کٹھن حضور فرمائے عبداللہ بل تیر کہیں ایک دن پیسے ون بازاروں سیرہی گدیا چوارہی گدیا جرم محمد تیرا نکاح پڑھا میں نبی تیرا نکاح پڑھاواں قبلہ میں نبی تیرا نکاح پڑھاواں دیر کہیں قبلہ ول آنکھنا پوسیے او نبی رون دے راہمن والا اجڑے واسامن او نبی روندے راہمن والا اجڑے واسامن والا روندے راہمن والا اجڑے واسامن والا روندے راہمن والا اجڑے واسامن والا روندے راہمن والا اجڑے واسامن اللہ راضی ہوئی زبان پاک ایول پاک دا ذکر کنجوسی کہیں شرم کیاں مل کے جپڑ رون دے راہمن والا اجڑے واسامن میں تا آدان گھر جلے ونجوں کہیں کنوں دھی پوچھے ابا کن گیا ہوئے کہیں کنوں پتر پوچھے بابا کن گیا ہوئے کہیں کنوں بھرا پوچھے میرا ویر کن گیا ہوئے کہیں کنوں یار پوچھے یار کن گیا ہوئے رات 12 بج گئے کتری ہے تساں کھائے یار گالے ہے اج اساں جنازے گالی مسجد وچ گئے آئے ات نکما جیاں مولوی حبیب الرحمان آئی نبی دا میلاد پڑھائے نبی دا میلاد سنوائے حضور نے تعریفاں کریں داری ہے میلاد علیہ محمد دی عظمت بیان کریں داری ہے حضور قبلہ پیر سید محمد عطا اللہ شاہ سے نبی دی آل انہیں دی زیر صدارت زیر سرپرستی آئی علامہ ڈاکٹر محمد نواز بکن سے موجودن دیگر لوگ موجودن نکمہ مولوی اے سرکار دی تعریف کریں داری ہے تو آدھے کنوں تھی پوچھے بابا کیا پکایا ہے قبلہ شرم و حیا والا دھیاں پوچھ جانا
بھینی پوچھ دیا رانن میرا پیر علی ہے کری گھر دیر نال آئے کچھ علماء کنو آپ گھر دیر نال آئیں سیدہ زہرا بی بی دروازہ بندے لیکن سین جاگ دی بیٹھی آئی پاک علی دیر نال جو آئیں دروازہ کھڑکائیں سین پوچھے کون انا علی میں حسن دا بابا حسین دا بابا اللہ تا صحیح فرمایا میں حسین دا بابا میں حسن دا بابا میں زینب دا بابا اللہ تا صحیح فرمایا میں حسین دا بابا میں حسن دا بابا میں زینب دا بابا میں زہرا تیرا شوہر علی سیدہ زہرا پوچھے علی کتھے رہے ہو دیر کیوں لئیوے اج کن خیر تہائی علی پاک فرمن زہرا اج تیرے بابا جان پاک نبی کرم نوازی فرمائیے حضور خطبہ ارشاد فرمائے نبی درس دیتے درس سن دے رہ گئے ہیں دیر تھی گئی ہے سیدہ زہرا پوچھ دی علی جے میں آکھاں جڑا درس میرے نا بابا جان دیتے جے میں آکھاں میں کو سنواؤں کیا سنوے سو علی پاک فرمائے ہاں زہرا میں ضرور سنوے سا مغور کر ہاں زہرا میں ضرور سنوے سا نبی دے غلام حسین دروازہ کھولے پاک علی اندر کر پاک علی اندر آئے زہرا پوچھ دی علی پہلے حال دے میرے بابے کیا ذکر کیتے میرے بابے کیا ذکر کیتے پاک علی فرمائے زہرا دے بابا جان اج سیدنا سلیمان علیہ السلام دا ذکر بیان فرمائے میرے نبی فرمائے سلیمان نبی آئی اللہ کو دولت دیتی آئی مال دیتا ہاں بیٹی دی شادی کیتی آئی جنہ دھی کو جہید دیتا کئی اٹھ مال دے لدے ہوئے دیتے ان کتنا مال دیتا اتنی دولت دیتی علی پاک سنویں دے بیٹھے نبی دی دھی طیب طاہر تھی حسنین دی اماں قبلہ غور کر حسنین دی اماں پاک زہرا جاکھی چوہاں سوئن زہرا پاک رونیا بیٹھن پاک علی فرمائے زہرا خیر ہوئے رونی کیوں ہے علی پاک ودن علی بس کرو تسا میں کو بات نیوے سنویں دے پے تسا تا میں کو تانا پہ دین دے ہو میں کو مینے پہ دین دے ہو جو سلیمان نبی دی دھی کو سلیمان نبی اپنی دھی کو اتنا مال اتنا جہید ریتا لیکن نبیاں دے نبی دی دھی تیرے بابے تے کو کیا دیتا علی فرمائے زہرا نا جو میں سن دے آیا ہوں میں تا وہ بیان کیا کرے نا لیکن نبی دا غلام بڑی طوالت دے اندر بنن دی لوڑ نہیں آمدن برسر مطلب میں پیادہ تائیں کو جو کوئی پوچھے بابا کن گیا ہوئے میرا ویر کن گیا ہوئے آگ جنادہ گالی مسجد وچ گیا نکمہ جیاں جماعت اہل سنت ادنا جیاں کارکن ایک نکمہ جیاں مولوی حبیب الرحمان حضور دا میلاد پیا بیان کریں دا کوئی آکے کیا یاد کر رہے ہیں تو آکے پیا تا کچھ نم یاد کیتا ہوں مولوی یو پگوان چھوڑے جو رون دے رہا من والا رون دے رہا من والا اجڑے وا سامن والا رون دے رہا من والا اجڑے وا سامن والا رون دے رہا من والا اجڑے وا سامن والا اے دشمن جو ڈرتے آوے اے دشمن جو ڈرتے آوے چادراں بھی چھاون والا اللہ راضی ہو بہرحال نبی علیہ السلام نے پیارے غلاموں اے عظمت والا نبی ہے اے شانے والا رسول ہے یہ رسول دی ولادت تھی ہے اگو خوش تھیمن والے خوش تھے کئی خوش تھی گئے تے کئی جناب اویں مونڈھا منجا جا کیتے تے اج تئی انہاں دا اویں مونڈھا منجا پیاویں میلاد دا مہینہ جوانے قبلہ دی میں کھڑکیاں کھول بانے کھڑکیاں کوئی مسجد دی کھڑکی کھولی بیٹھا ہوندے کوئی درس دی کھولی بیٹھا ہوندے کوئی گھر دی کھول اللہ تا صحیح قبلہ میں کھڑکیاں کھولی بیٹھے ہونن تے نبی دے دیوانے جھنڈے چئی ودے ہونن نبی دے نعرے لیندے ودے ہونن
ایک کھڑکیاں کھولی بیٹھے تے نمبر لکھیں دے بیٹھے اے وی بدعت اے وی بدعت اے وی بدعت وجمی بدعت وہ مرے ہر معاملے دی بدعت باقی کئی بدعت آگے جھنڈا جامنا بدعت لڑیاں لاونا بدعت بلت بالنے بدعت اے جناب شریعاں وڈامنا بدعت میلاد مناونا بدعت میں کہ بل اکے جلوس کڈھنا بدعت سارے بستی ملوک کے مولوی ڈیزل آیا جان دو آیا نا کہ اللہ دی قسم انہاں بگھی منگوائی بگھی جان دے وہ بگھی ہاں ہاں وہ گھوڑے نال چل دیے اتنے تک گھوڑے بیٹھے ہوندے نا گھوڑے نال اچھا قبلہ غور کرے سنو سی اچھا انہاں منگوائی تے بصیر اڈے تو جناب والا بگھی تے جناب مولانا صاحب حضرت بیٹھے اندے پتہ لگدا جو اتنے کوئی پلاؤں بیٹھی تے جھنڈے چئی ودیاں غور کر اے جھنڈے چئی ودیاں تے نعرے تے جناب ڈھول تے جھنڈے کالے نیلے پیلے سارے جھنڈے نہاں دے کول چئی ودیاں میں پوچھا وے میاں کئی بیماری تساں دا جلوس تے جناب والا خلاف ویکھیاں جلوس انہاں کہ میاں تک پتہ نہیں ساڈے مولانا پیان وہ میں کہ وہ مرنے تیرا مولانا آیا وے تو جلوس کڈھیں جھنڈے چاویں بگھیاں منگواویں تیرا ساڈا رسول آوے ساڈا نبی آوے اساں جھنڈے چاون تو بدعت دیں وہ بے ایمانا میں ہکو مشورہ دینا وہ بے ایمانا یا جد اے بدعت تے شرک دے فتوی لاونے چھوڑ دے یا محمد دا کلمہ پڑھنا چھوڑ اے ضمیر اے غیرت سمجھ شرم آندی ہے اساکو خود شرم آندی وے مرے منہ تے داڑھی اوڈو منہ تے داڑھی اوڈو سر تے پٹکے ہیں اوڈو لمبے نماز لمبے قیام لمبے رکوع لمبے سجود اوڈو ہر ویلے تسبیح دا کرکار تے والا کہ بدعت شرک مرے ہکو کام کر یا این نبی دا کلمہ پڑھن چھوڑ یا کوئی بیا نبی بنا گن اگر این ساڈے نبی دا کلمہ پڑھ دے بل نبی دی تعریف کر خوش تھی ایک پیا کہ میں قبلہ یونیورسٹی دا سٹوڈنٹ میں پیا کہ مول صاحب کہ دسو تساں حضور دا میلاد منیندے وے تے بے جڑے نہ مار کا او حضور دی سیرت منیندے اے صرف ایک کھامن پیمن دا کوئی ڈھونگ رچائی ودے وے یا کوئی مسئلے والی گال ہی ہے میں کہ گال سن ایندے وچ اے ملائیت دا کوئی چکر نہیں اے کوئی ملائیت دا چکر نہیں کھامن پیمن دی گال نہیں میں کہ مسئلہ سیدھا مسئلہ ہے میں کہ پہلے اے دیکھ جو سیرت کے کو آدیں نراتن میں تھے بیٹھے تھی سو سیدھا میرے کیا کرے سو آیا با میں تا سچی گال تسا سارے میرے بھیڑا آئی وے میرے بزرگ بیٹھے وے جڑے بزرگ وے پوترا توڑا جڑے بھیڑا بیٹھے وے توڑا بھیڑا ہم ہیں توڑے مسلک بڑی جماعت تا خادم ہم ہیں میرے لئے نراز تھی دے کیا کرے سو اللہ تا صحیح وہ لگ تھی وہ اچھا تا بولو ڈاکٹر صاحب کی بلا میں ان کو کہ میں کہ پہلے تو ایک سیرت کے کو آدھن تے ملاد کے کو آدھن سادہ لفظیں سادی گال میں کہ سیرت پمانا بتقاضہ بشریت توجہ ہے بتقاضہ بشریت انسان دے اچھے اعمال دے بیان کرن دا ہے سیرت اے ہے سیرت جو انسان دے اچھائیاں بیان کرو ان دی خوبی بیان کرو اے ان دی سیرت تے سیرت کوئی قائد کہیں نہیں تو آدھے بندے بیٹھے جنہاں دی سیرت ہے نمازی ہیں اے سیرت ہے جھوٹ نہیں بولیں دے سیرت ہے حاجی ہیں اے سیرت ہے غازی ہیں اے سیرت ہے قاضی ہیں اے سیرت ہے اے انصاف پسند ہیں اے سیرت ہے صداقت پے کرن اے سیرت ہے وعدہ خلافی نہیں کریں دے اے سیرت اللہ تا صحیح اے سیرت ہے سیرت قائد اعظم دیئے قائد اعظم ساکو ملک بنواتے دے گے ان دی سیرت ہے قبلہ اے علامہ اقبال دی سیرت ہے خدا دی قسم ہے انگریز بعد حضور لار دے وچ جڑا او اکھیاں ہسپتال ہے او کوئی غیر مسلم دے نہ سی ایویں نہ سی او غیر مسلم دے حالانکہ او چنگا کام کیتے اے ہسپتال بنوے اکھی دا اے ان دی سیرت ہے اچھی یا بری ساکوں دے کوئی غرض و غایت نہیں مگر اس چیز تو انکار نہیں کر سکتے بھی ان سیرت نہیں سیرت ہے
اپنے تا اپنے انگریز ایک انگریز 300 تو ود کتاب لکھی سیرت موجود میرے پاک محمد دی شان ہے. انگریزاں نبی دی سیرت ہے بغور کر انگریزاں لکھے. میں کہ سیرت مناونا کوئی کمال کہہ نہیں. سیرت ہر ایک دی تھی سکتی ہے. سیرت ہر ایک دی ہو سکتی ہے. سیرت علامہ اقبال دیے, سیرت قائد اعظم دیے, سیرت جناب سر سید دیے, سیرت جناب والا تھوڑے جو کئی بندے کو سیرت انکار نہیں, ہر ایک دی سیرت ہے. لیکن قیامت تک ازل تو گھنٹے ابد تک ایمان نہ نسا حضور تو علاوہ کہیں نہ ملاد تھے. صدقے بل صدقے تاری سمجھن دانی تو صدقے بجنا تاری کہ بلا رسو ایمان نہ رسو. آج کئی کام حضور تو علاوہ کہیں نہ ملاد منائے. اچھا بولو. اے بابا ملنگی کو نہ دیکھو, اے اپنے ٹائم تے وینا پہ سمجھ تو دیکھو اب آنا پہ. ٹھیک ہے وہ میری تقریر وضو کہیں کہیں نہ دے. توجہ کرے سو اللہ سلامت رکھے. فقیران دے درود دینا میں تو دیکھو نبی دے غلام اللہ دی قسم حضور قبلہ. توجہ کرے سو میں پہ آدم سیرت سیمینار تھینن, سیرت سیمینار تھینن, سیرت کانفرنس تھینن, لیکن یاد رکھ میلاد فقط محمد عربی دئی تھی. میں مسئلہ کہ میں ایک بات سن, سیرت النبی منا, سیرت النبی دے جلسے کر. اگر غیرت ای جذبہ ایمانی ای تیری راجت اگر حلالی خون ہے سیرت منا, ایسا منع نہیں کریں گے. سیرت النبی دے جلسے کر. اگر حلالی ہے تو پاک محمد ملاد ہی منا. ایمینہ تو ہے چاہتے آگ سبحان اللہ. رسول دی عظمت ہے کوئی بندہ ہاتھ تلے نہ رکھے اچھا چاہتے آگ سبحان اللہ. نبی دی عظمت ہے جھنڈا بلند کر خدا تیری عزت بلند کرے سی. نبی دا ملاد منا, جشن منا, بہارا آمن. نبی دا خود پیدا کرن والا ملاد منائی بیٹھے وہ تو میں کیا ہیں جائے دیتے جائے بنائے. اچھا مالک کا احسان ہے یا کہنا؟ بولو بولو احسان ہے یا کہنا؟ بھائی رمضان احسان ہے نا, سونے نبی دے آمن دا رب دا احسان. دیکھو نا احسان گھٹے اللہ اپنا محبوب اپنے واسطے بنائے, اپنے واسطے. اللہ فرمے دے میں بنایا اپنے واسطے, ہاں میرا مالک فرمے دے میں اپنے واسطے بنائے, اپنے واسطے بنا دے. میرا رب فرمے دے محبوب اپنے واسطے بنائے, لیکن انسان میں اپنا محبوب تہاڈے اندر مبوس تا فرمائے اے اپنا دل بر میں تہا کو دے. اللہ ہوتا صحیح سبحان فرمائے اپنا دل بر میں تہا کو دینا. میرا دل بر او یار میرا ہے بنایا اپنے واسطے ہم, لیکن تو آگو پیا دینا اے خدا کو سنل پیار نہیں. اچھا میں پیادم کوئی قبلہ خوش چندے کوئی روندن. ابو جہل پکی بات ہے, ابو جہل بیٹھا پہاڑی دی چوٹی تے بیٹھے روندا. اب توجہ پہاڑی دی چوٹی تے بیٹھے روندا پریشان بیٹھے. ایک مئی گزری ہے مئی میں تے مئی دی ہاتھ جائی کپڑا. اب توجہ ہے اچھا جاگ سبحان اللہ. اچھا مئی دے ہاتھ جائی قبلہ کپڑا, ایک کپڑے لپیٹی ودی بار, کپڑے دے لپیٹی ودی بار. تے ابو جہل بیٹھا پہاڑی دی چوٹی تے روندا. تے مئی میں دیکھ پیا دی ابو جہل کو میاں خیر تہی اج منہ کیوں لٹکائی بیٹھے. آخر لگا بھائی میں بی بی اپنا کام کر. وہ کہ مویا تے ساتھ صحیح سردار جو ہیں آخر کہیں مکان ہے, سردار جو ہے اگر کیاں رولا ہے منہ کیوں لٹکائی بیٹھے. غور کر منہ کیوں لٹکائی بیٹھے. آخر لگا بی بی گال ہے جرندہ پاک نبی دنیا تے آئے این نبوت اعلان کیتے لوگ اندے خدا کو ہیک پہ منینن. میرے خدا میرے بت گندیاں نالیں تے رول. توجہ ہے میرے خدا میرے بت گندیاں نالیں تے رول دے پن. انہاں کو کوئی پوچھدا نہیں, ہی سانگے پریشان بیٹھا میرے بتاں دے کا بن سی. میا کوے مرنے میں تے سمجھم کوئی بڑا ماتم تھی گئے. یہ گال ہے
इहा गाल गौर कर, इहा गाल है। वो आखन लगा हाँ बीबी इहा गाल है। मैं आखन लगी परेशान न थी, फिक्र न कर, तेरी परेशानी दा हल मैं लभैया। आखन लगा क्या हल लभैये, मैं इवें किबला कपड़े च बाल लपेटी वदी आई। आखन लगी अबू जहल पता ते को कहनी धीए या पुत्र। मैं तो देखो जे कोई सदाना में तो चुप करते लगेगी करो, अल्लाह सलामत रखे। मैं तो देखो अबा किबला गौर करे पीछे लगी अबू जहल को पता ते को कहनी धी है या पुत्र है, ए बेटा है या बेटी है कोई नहीं जानदा, कहीं को पता नहीं, देवन वाला रब जान दे या जामन वाली मैं मां जाननी हूं। मैं अज वेंदी पईया हूं पाक नबी दे दरबार, तो करी मानता कर, मैं वेंदी पईया हूं पाक नबी दे दरबार। मैं बंदे करेनी सवाल, अगर नबी है सच्चा, गौर कर, अगर मेरे सवाल दा जवाब देने सही तो है अल्लाह दा सच्चा रसूल, अगर मेरे सवाल दा जवाब सही नहीं देना तवल जादूगर। पता लग रहे अरब दिया उस वक्त दिया औरतां दा अकीदा कोई मने जहन जेड़ा नबी होंदे गायब जान दे। उच्चा उच्चा ताक सुभान अल्लाह, जेड़ा नबी होंदे गायब जान। अबू जहल प्या दे बीबी इवें कर, ए बाले मत रो पोवे, नबी आवाज को पहचान के चा दसावे, इवें करी को शराब दी घुट्टी पिला। मैं आखन लगी ना ना शराब महंगी है मैं नहीं पिलेंदी। इंदा मतलब है तू वाले शराब महंगी है, हिम्मत लोगों की जितनी महंगी पीती वे, हिम्मत देखो ना सही, हिम्मत इन्हें लोगों के लिए जितनी महंगी है पीती वे नहीं, पीती वे नहीं बल्दी की वे नहीं, दी की ई वे नहीं बल पत्ता बल मौत तेरे सामने, मौत सामने। बड़े बड़े इज्जतदार लोग दिखे पिछले जहाने मुल्तान में जहरीली शराब पीती बंदे कितने हलाकत थे। इज्जतदार लोग मुंह कई बदे अंदर सामना गवारा न करने जो मेरा पुत्र है। बेईमाना भाई मरे मरते ही है तो चंगी मौत मर, एक शराब पीते मोयो भाई आखने लगी मैं नहीं पिलेंदी, ये महंगी है। वहां कवाली में कर मेरी भांग दी घुट्टी बची पई है जा पिला, इंदा मतलब है रोंदा ही बेटा भांगी पीना। अला वो तो सही आजकल लोग ये ना सही ताजी रगड़ी ते ताजा घोटा पीता। तो एक बेटा अब होलो खिले करो मेरा सोना, एक बेटा किबला ताजी रगड़े ते पीते तो एक लंघा मुनकर ऊ पूछा वे तू मलंग गई, वहां के हाँ मैं मलंगा। वहां के अच्छा अली दा मलंग के हाँ मैं अली दा मलंग। वहां के बाद अली पाक उसद अली पाक आमन, अगर तू मलंग गई अली सही साड वाल उन्हें वहां कहा तो मेरा गोडा तरोड़न। वहां के अच्छा ये गाल है वो बेटा नशे च धोत थिया अंदर कमरे च पिया के ते मंडे चाती है ओ जिन रगड़े ने को क्या धन। अच्छा चलो माशाल्लाह मैं सिर्फ देखना चाहना जो तो पता तो है ना। अच्छा किबला ओ जो चाहते थे आते बलाते मारे से न टिका दे ते मुन के दी लत भन सकियो सो। वहां के वे मर रहे ते को मैं का पी अली को आख मेरी लत भन्ने। वहां के बदबख्ता अंदर गया मौला अली बैठन मैं इंतहाल दी मुन्ना फरमाए छोटे मोटे काम आप भुगताए कर, कोई बड़ा होवे तो वाला ये छोटे मोटे केस आप भुगताए कर। तब मैं पिया दा अबू जहल पिया के मई को गौर कर, अबू जहल बीबी को भांग वहां के मैं नहीं पिलेंदी। वहां के वे मरे मत बार रो पोवे नबी आवाज को पहचान दे जरा सावे मैया का कहना हुन गौर कर, तवज्जो कर, ईमान ताजा कर, तवज्जो मैं तू कर। एक किबला मई बाल को चा दे टुर पईए चलदे चलदे मेरे पाक नबी दे कोल आईए ते हुजूर अकरम अलैहि सलाम बैठे अन मई आ गईए। आधे आदि मोहम्मद बिन अब्दुल्ला मेरे नबी फरमाए जी बीबी क्या धिए। अगर लगी दुनिया दे बड़ा शोर बरपाए, कोई तक नबी आदे कोई जादूगर रहा दे, गौर कर, कोई नबी आदे कोई जादूगर रहा दे। सोना मैं सुने तुसा नबूवत दा ऐलान कीते, मेरे नबी फरमाए नाम
فرماؤں بی بی میں اعلان کیتے آکھن لگی کوئی دلیل ہوئے دلیل دے ہوا میرے پاک نبی فرمائے ابا توجہ فرما میرے پاک نبی فرمائے بی بی تو کیا دلیل منگ دیئے آکھن لگی پاک کر بیا دلیل منگ دیاں میری جھولی دی اندر بال ہے ایو دسا چا دھیے یا پترے بیٹے یا بیٹی ہے لڑکا ہے یا لڑکی ہے او جنازہ گاہ دے اندر آمن والے نبی دے دیوانے ہو سماری سالت دے پروانے ہو غور کرو مئی جملہ علیہ آدھی دساؤ میری جھولی دے اندر دھیے یا پترے بیٹا ہے یا بیٹی ہے لڑکا ہے یا لڑکی ہے تیرے میرے پاک نبی کریم علیہ السلام تبسم فرمائے حضور مسکرائن مسکراؤ دے میرے پاک نبی فرمائے بی بی میں کنوں کیا پچھ دیئے اپنے 14 دین دے پتر دے منہ نو کپڑا لہا ہی دے کنوں کیا پچھ جو میں محمد نبی ہاں یا جادو کر رہا کتنے دین دا اچھا بولو کتنے دی فرمائے بی بی میں کنوں کیا پچھ دیئے اپنے 14 دین دے پتر دے منہ نو پلہ لہا ہی دے کنوں پچھ میں محمد نبی ہاں یا جادو کر رہا او میدی واللہ العظیم جلے میں اپنے 14 دین دے پتر دے منہ نو کپڑا لہائے قبلہ 14 دین دا بالا معصوم بچہ ہاں میدی میں پتر دے منہ نو پلہ لہائے بال کو کنال جو لائے میرا 14 دین دا بال پاک محمد دا کلمہ پڑھ کے گوئی پیا دیں دا کلمہ پڑھ کے گوئی پیا دینا نبی دے غلام او رسول آئے میرے نبی فرمائے اور تیرا حضور ایک آخری بات توجہ فرماؤ میرے پاک نبی کریم علیہ السلام چل دے طائف دے اندر آئین اعلان نبوت دو بعد طائف دے اندر آئین میرے رسول آتے طائف دے لوگوں کو فرمائے او لوگو میں اللہ دا نبی آؤں او کو رب منو میں کو محمد منو او کو خالق منو میں کو مخلوق منو او کو طالب منو میں کو مطلوب منو او کو رازق منو میں کو رازق منو میں کو مرزوق منو او کو مالک منو میں کو مملوک منو او کو دیون والا منو میں کو گھنن والا منو او کو عطا کرن والا منو میں کو تقسیم کرن والا منو او کو بناون والا منو میں کو بنن والا منو او کو دیون والا منو میں کو گھنن والا منو میرا رسول فرمائے دے او کو جہان بناون والا منو میں کو جہان وساون والا منو او کو درخت بناون والا منو میں کو درختاں کو ٹرواون والا منو ان کو جھکاون والا منو او کو پتھر پہاڑ بناون والا منو میں کو پتھراں کو کلمہ پڑھاون والا منو میرا نبی فرمائے دے او کو کو چاندر بناون والا منو میں کو چاندر کو دو ٹکڑے فرماون والا منو میرا نبی فرمائے او کو سج لہاون والا منو میں کو لتھے کو ملاون والا منو مکدی گل مو کو میرا نبی فرمائے او کو رب منو میں کو محمد منو او کو خدا منو میں کو مصطفی منو مکدی گل مکو میرا نبی فرمائے او کو رب العالمین منو میں کو رحمت للعالمین منو انہاں بے ایماناں قبلہ پتھر جائن روڑے جائن میرے نبی کو پتھر مارنے شروع کی دینے نبی اگوں ہے بے ایمان روڑے آندے مرینن پتھر آندے مرینن میرے نبی دا سینہ مبارک زخمیہ بدن زخمیہ پیشانی جو خون آئی بدن جو خون آئی ابا میں دو دیکھ نالائن اتر خون نال بھریج گئی آئی رسول کریم چل دے ایک مقام دے آتے بیگن اللہ فرمائے جبرائیل ون میرے محبوب کو سلام دے سلام دو بعد سونا انہا بے ایمانا جنا ترے تے پتھرہ دمی وسائے محبوبہ جنا ترہ بدن زخمی کیتے ماہیہ مٹھیہ مدنیہ عربیہ مکیہ مدنیہ میرے پاک نبی دی نبوت دی دلیل پیا دینا حضور قبلہ ہاتھ جوڑتے گل مک گئی ہے بسی تھئی چاہ آقا مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے
جڑی زبان اج نہ پرسی اوڈی قیامت شرمسار راسی اگر جانے قیامت دی شرمساری تو بچ ونیا جانے قبر دے سوالیں دے جواب آسان تھی ونیا او اگر جانے میں دنیا جے کہیں دے سامنے شرمسار نہ تھی ماں بل ہی زبان نال پڑ جاتے گل مگ ونجے پیر سے دا بیان سنو او مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے مصطفیٰ اور کیا چاہیے مل گئے